ہے او پاک سرزمین ہے جتھے 70 انبیاء دے مزارات آج بھی موجود نے، اے او پاک دھرتی ہے بیت المقدس جتھے بڑے بڑے جید صحابہ کرام دے مزارات نے، اور آج اس بیت المقدس تے حملہ ہوئے تے مسلمانہ اس تے مر جان دا مقام ہے۔ تاریخ گواہ ہے ہر دور عمر بن خطاب دی فتح تو لے کے ہر دور مسلمانہ کول رہا ہے، اور مسلمانہ دی بڑی وڈی علامت ہے، نشانی ہے۔ نبی پاک سرکار نے معراج شریف دا سفر یہ تو شروع فرمایا ہے، مسجد حرام تو حضور ٹرے، مسجد اقصی تک گئے، بیت المقدس تک گئے، بیت المقدس تو لے کے پھر حضور نے اتلا آسمانی سفر شروع فرمایا۔ اند تو وڈی اور کی مسلمانہ واسطے علامت ہوئے، 70 انبیاء دے مزارات نے، اند تو وڈی اور کی خوش نصیبی ہوئے جی آج بھی ایسی عرض مقدس اپنی پاک سر زمین مسلمانہ دا خون بہا کے اسرائیلیاں نو یہودیاں نو دے چھڑیے تے پھر میرا خیال ہے سانو زندہ رہن دا بھی کوئی حق نہیں۔ مسلمان تے مسلمان دا بھرا ہوندا ہے، مسلمان جتھے بھی ہوئے، اے فرقے اے ونڈاں ساریاں آساں بنائیاں، اے سانو یہودیت دی تعلیم دے ذریعے نہ ونڈیا، پنجابی علیحدہ قوم، پٹھان علیحدہ قوم، سندھی علیحدہ قوم، پشتو علیحدہ قوم، انہاں سن دور کیتا قبیلے بنا بنا کے، انہاں سن ونڈیا فرقے تقسیم کر کے کہ انہاں چ احساس نہ رہے، حالانکہ جنس دا ہمیشہ جڑا نہ احساس کر دیے۔ ایک کان مر جائے تے سارے کان سارا دن اتھے چیک دے راندے نے، ایک جانور مرے تے سارے جانور سارا دن اتھے ان دے اتھے اکٹھے ہوئے راندے نے، ایک کتا مر جائے تے کتے ان دے اتھے بھوک دے راندے نے۔ جے نا غیرت آوے تے مسلمانہ نو ہی نہ آوے، جے مسلمانہ دے خون ایڈے ہی سستے نے، جے عرض مقدس فلسطین دے اندر مسلمانہ دا خون بہایا جاوے سان غیرت نہ آوے، پھر زندہ رہن دا کوئی حق نہیں، پھر اسی رسول دی امت کھان دے بھی کوئی حقدار نہیں۔ تاریخ گواہ ہے عمر بن خطاب تو لے کے صلاح الدین ایوبی دے دور تک فلسطین ہر دور وچ مسلمانہ کول ہی رہے ہیں۔